ہیر وارث شاہ، قصہ روح تے کلبوت دا۔ تکرار مابین سہتی و جوگی، کوئی اساں جیہا ولی سدھ نائیں، نظر آوندا جگ ظہور جیہا۔ دستار بجواڑیوں خوب آوے، اتے بافتہ نئیں قصور جیہا۔ ہور لکھ پہاڑ نیں زمیں اتے، رتبہ کسے دا نئیں کوہ طور جیہا۔ دان دیونے جیڑ نہ عمل کوئی، ذکر رب دے جیڑ منظور جیہا۔ کشمیر جیہا سرد ملک ناہیں، نئیں چاننا چن دے نور جیہا۔ اگے نظر دے مزہ معشوق دا ای، تے ڈھول سہاوندا دور جیہا۔ ناہیں رن کلکڑی تدھ جیہی، ناہیں زلزلہ حشر دے صور جیہا۔ سہتی وانگ نہ ہور جھگڑیل کوئی، اتے سوہنا ہور نہ حور جیہا۔ سہج وسدیاں جیڑ نہ بھلا کوئی، برا نئیں جے کم فتور جیہا۔ غصے جیڑ ناہیں کوڑی چیز کوئی، مٹھا یار دے لباں دے بور جیہا۔ کھیڑیاں جیڑ نہ نیک نصیب کوئی، کوئی تھاؤں نہ بیت معمور جیہا۔ سیدے جیڑ ناہیں سینہ سرد کوئی، کوئی تھاں نہ گرم تنور جیہا۔ رانجھے وانگ نہ کوئی بدبخت دوجا، ہیر وانگ نہ ہور رنجور جیہا۔ ماں ہیر دے جیڑ نہ کوئی صابر، اتے چوچکے وانگ مجبور جیہا۔ نبی پاک جیہا مرسل اک ناہیں، اتے شرف نہ خاص حضور جیہا۔ حسن بصری دے وانگ مقبول ناہیں، مردود نہ ہور باعور جیہا۔ حاجت مند نہ آدمی جیڑ کوئی، غنی ہور نہ رب غیور جیہا۔ تندرستی دے جیڑ نہ کوئی نعمت، مندا دکھ نہ گھاؤ ناسور جیہا۔ افضل نئیں کلام قرآن جیہی، کوئی چپ نہ اہل قبور جیہا۔ عاشق وانگ نہ چوڑ چپٹ کوئی، دور بین نہ اہل شعور جیہا۔ حضرت نوح جیہا کشتی بان ناہیں، لنگھن پار نہ پہلڑے پور جیہا۔ نیکوکار نہ وانگ حسین کوئی، بدکار نہ شمر لنگور جیہا۔ درد مند نہ فاطمہ جیڑ کوئی، پتر نئیں عباس سپور جیہا۔ پنج تن دے جیڑ نہ کوئی بیعت، شان فقر دا فیض گنجور جیہا۔ شکر گنج دے جیڑ نہ کوئی زاہد، ناہیں نرم ہریر سمور جیہا۔ ملاں جیڑ بخیل نہ ہور کوئی، خوش خلق سادات صبور جیہا۔ علی وانگ شجاع نہ سخی کوئی، پہلوان نہ مرد مشہور جیہا۔ قیدو وانگ نہ ہور مکار کوئی، اتے رد شیطان مغرور جیہا۔ حسد جیڑ نہ رنج آزار کوئی، غضب رب دے قہر کلور جیہا۔ جٹ جیڑ جے قوم نہ سخت کوئی، نازک ہور نہ ڈوم دے پور جیہا۔ ہنگ جیڑ نہ ہور بدبو کوئی، بانسدار نہ ہور کچور جیہا۔ سنڈ جیڑ نہ ہور ہے گرم کوئی، ناہیں سرد جے ہور کافور جیہا۔ قبر جیڑ ناہیں منتظر کوئی، پندھ موت دا ٹرن ضرور جیہا۔ برا کم نہ ترک نماز وانگوں، بھلا کم نہ ہور بکور جیہا۔ عزیز دین دے جیڑ نہ ہور کوئی، دین نبی دے جیڑ بھرپور جیہا۔ وارث شاہ جیہا گناہگار ناہیں، بخشن ہار نہ رب غفور جیہا۔ کلام سہتی۔ 28 پھرن میاں ایس جگ اتے، جنہاں بھون تے پھرن بپار اے وے۔ انہاں پھرن ضرور ہے گھرو گھری، دوروں پھرن جو انہاں دی کار اے وے۔ سورج چند گھوڑا اتے روہ جنگل، نظر شیر پانی ونجار اے وے۔ تانا تنن والی ال گدھا کتا، تیر چھج تے چھوکرا یار اے وے۔ ٹوپا چھانی ترکڑی تیغ مرکب، غلہ ترکڑا پھیرن وپار اے وے۔ بلی رن فقیر تے اگ باندی، تنہاں پھرن گھرو گھری کار اے وے۔ اک نوکراں بھی ہیگا کم ایہو، رات دنے پھرن بیکار اے وے۔ انہاں اٹھائیاں وچوں توں تاں مول ناہیں، تیرا لڑن تے بھڑن روزگار اے وے۔ کس واسطے بھونا ایں وچ پنڈاں، تینوں ایہہ کی بنی وگار اے وے۔ وارث شاہ ولی بھکھے لکھ پھردے، صبر فقر نوں اصل درکار اے وے۔ کلام جوگی۔ پھرن برا ہے جگ تے انہاں تائیں، جے پھرن تے کم دے مول ناہیں۔ پھرے قول زبان جوان رن تھیں، 70 دار گھر چھوڑ معقول ناہیں۔ رن آئی وگاڑ تے چیہ چڑھدی، فقر آئے جاں قہر نزول ناہیں۔ زمیندار کن کیتیاں خوشی ناہیں، اتے احمق کدی ملول ناہیں۔ رضا اللہ دی اتے ہے حکم قطعی، قطب کوہ کعبہ معمول ناہیں۔ پیغمبری وقت تے حکم دنیا، دھڑویل نوں عقلی مول ناہیں۔ حکم نال حدیث دے ہوونا اے، سودا دور دا سائیاں بھول ناہیں۔ وارث شاہ دی بندگی لل جیہی، ویکھاں منے یا کرے قبول ناہیں۔